يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا هادينا مرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا محسن انسانیت امام اعظم اور پوری امت مسلمہ دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے میرے عزیز بھائیوں، ساتھیوں، بزرگوں، انتہائی احترام دے لائق روحانی ماؤں اور معززات روحانی بہنوں، عزیز طلبہ، بچے بچیوں، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ اللہ اس درس قرآن نو جڑا خطبہ جمعۃ المبارک اندر عرض کیتا جاندا ہے، اللہ صحیح صحیح بیان کرنے دی، سننے سنانے دے بعد سانو عمل کرنے دی بھی توفیق عطا فرمائے. جس طرح کہ تساں ساتھیاں نو پتہ ہے کہ میں شفا من جانب اللہ والے جمعے تو بعد
پیارے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مکی زندگی اور حضور کی مدنی زندگی یہ بیان کرنے دا مصمم ارادہ کیتا. یہ برکت پورے دی جماعت اور یوتھ فورس دے جوانا بہت سارے دنوں تو اسرار نال اتنا قیمتی عنوان پیارے نبی دی سیرت حضور دی زندگی دا مکی دور ہوئے یا مدنی دور ہوئے میں دسیا کہ پیارے نبی دی زندگی دا لمحہ لمحہ تابندہ پابندہ روشن اور منور ہے. پیارے پاک نبی دی زندگی دا ایک لمحہ لمحہ میرے تواڈے واسطے مشعل راہ ہے. اور صرف اتنی بات پچھلے جمعے بیان ہو چکی کہ اللہ دے پیارے پاک پیغمبر کن حالات اندر دنیا تے آئے, اللہ نو کیوں ضرورت محسوس ہوئی. میں اشاراتاً بہت ہی مختصر انداز نال خلاصاتاً بات کی تھی کہ جدوں جویں زمین مردہ ہو جاندی ہے اور اللہ بدلاں نو گھٹاواں نو گھلدا ہے تے بارش وسا کے انہوں دوبارہ زندگی دیندا ہے, اسی طرح روحانی بھی ایک زندگی ہے. اگر او شرک نال گناہ نال مردہ ہو جائے تے اللہ دی رحمت پھر ایویں جوش اندر آندی ہے کہ جویں پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو مبعوث فرما کے اللہ نے انسانیت تے عالم تے پورے جہانہ تے رحمت دا نزول فرمایا اور ہدایت اور رہنمائی دی خاطر اللہ نے یہ بندوبست فرمایا. اتنی بات هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلی ولو کرہ المشرکون. مشرک لوگ دوسری جگہ تے فرمایا ولو کرہ الکافرون. بھاویں مشرک تے کافر لوگ ناپسند اس بات نو جانن, اللہ دی رحمت جوش اندر آ چکی ہے. اللہ پورے ادیان باطل تے دین اسلام نو غالب کرنے دا ارادہ کر چکے ہیں. اللہ نے اپنے اس ارادے دی تکمیل واسطے آمنہ دے لال عرب دے در یتیم جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم دا نبوت واسطے رسالت واسطے انتخاب فرمایا. پیارے نبی علیہ السلام دی ولادت تو پہلے ایک ضروری بات کہ کعبۃ اللہ دے متولی حضور دے دادا محترم عبد المطلب نو کعبے نال تعلق دی بنا تے دو اہم واقعات پیش آئے. ایک واقعہ چاہے زمزم دی کھدائی دا یعنی زمزم دے کنویں دی کھدائی دا واقعہ, اور دوسرا فیل والا واقعہ. فیل ہاتھی نو فیل بولیا جاتا ہے. پیارے نبی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اجے تک دنیا تے نہیں آئے. آپ پیارے پیغمبر دے دادا محترم نو خواب اندر اے بات وکھاڑی دیتی. خواب آیا کہ چاہے زمزم دی کھدائی کرنے دا اللہ نے حکم ارشاد فرمایا, زمزم دے کنویں دی کھدائی دا اللہ نے حکم ارشاد فرمایا. خواب اندر ہی او زمزم والی جگہ بتلائی گئی, جگہ دسی گئی. تو لہذا او چیزاں او ہوئی جگہ کہ جتھے بنو جرہم دے لوگاں نے جاندیاں ہویاں اس کنویں نو
بند کرن دی خاطر بہت ساریاں چیزاں دفن کیتیاں تو جناب بنو جرم دے لوگ بڑیاں ساریاں چیزاں جنہ اندر تلواراں موجود، زرہ موجود، اور بھی کئی چیزاں ادھے اندر موجود نے، دفن کر کے اتھوں کوچ فرما دینے. لیکن اللہ تبارک و تعالی نے کعبے دے متولی عبد المطلب نو حکم ارشاد فرمایا. انہاں نو خواب اندر اللہ نے حکم دیتا ہے فلاں جگہ تے زمزم والا کنواں وہ موجود ہے، او دی کھدائی کرو، پانی دوبارہ جاری ہو جائے گا. وہ کوئی زمزم والا پانی حضرت اسماعیل علیہ السلام دی والدہ ماجدہ بی بی ہاجرہ اپنے بیٹے نو پانی پلانے دی خاطر پانی تلاش کر دیاں ہویاں صفا اور مروہ دیاں جناب گھاٹیاں تے ان پہاڑیاں تے بار بار کدی چڑھ دیاں سن کدی اتر دیاں سن، کدی صفا پہاڑی تے کدی مروہ پہاڑی تے، کدی آ کے اپنے بیٹے درمیان اندر قریب ان پہاڑیاں دے حضرت اسماعیل نو جو لٹا کے گئیاں انہاں نو آ کے ویکھ لیندیاں سن. ادھروں اللہ تبارک و تعالی نے حضرت اسماعیل دی ایک جناب معجزے والی بات اللہ نے ظاہر فرمائی. معجزہ اللہ دے نبی اسماعیل دا اجے تک ماں دی گودی اندر ایویں اڈیاں مار رہے نے. ادھروں اللہ نے زمزم دا پانی پیدا فرمایا، پانی دا چشمہ زمزم والا اگا چھڑیا. بی بی ہاجرہ آئیاں تے ویدیاں پانی پھیلدا ہی جا رہے ہے، دے ارد گرد باڑ کرنا شروع کر دیندیاں نے. اللہ دے پیارے نبی نے تھے فرمایا اللہ رحم کرے اسماعیل تے، اگر باڑ نہ کر دیاں پانی نو رکاوٹ نہ بنا دیاں پورے مدینے والے اس زمزم دا پانی پیندے. فرمایا پورے مدینے اندر دور دور تک پہنچ جاندا، یعنی مکہ مکرمہ انہوں مدینہ شہر دی بنا تے آکھیا گیا. مدینہ منورہ اصل اندر مدینہ تو رسول، یعنی مکہ مکرمہ اندر پورے شہر اندر ارد گرد علاقیاں نو سیراب کردا. فرمایا دور دور تک پانی پہنچ جاندا. اس زمزم والے کنویں دی بات ہے نا. اللہ اکبر اللہ. عبد المطلب نے ایدی کھدائی شروع کی تھی، کھڑدیاں ایدے چو چیزاں برآمد ہون لگ گئیاں، تلواراں ملیاں، زرہ ملیاں، اور نال سونے دے جناب سونے دے قسم دے 2 ہرن ملے نے. جناب عبد المطلب نے انہاں چیزاں نو نکالیا، بالآخر تلوار نال دروازہ کعبۃ اللہ دا ڈھالیا اور 2 ہرن بھی او دے اندر سونے والے فٹ فرمائے. فٹ گیتے حاجیاں نو زمزم دا پانی پلانے دا بندوبست فرمایا. سبحان اللہ. اگلی بات سننا ذرا، ایک تے اے بات. دوسری بات کھدائی دے دوران قریش نے جھگڑا کر لیا عبد المطلب نال. قریش دے باقی خاندان نے ہاشم دے اس خاندان نال جناب عبد المطلب نال جھگڑا کر لیا ہے. وہ کہندے نے سانو بھی یہ دے اندر شریک کرو، یہ دے فوائد اسیں بھی حاصل کریے. مگر عبد المطلب نے انکار کر چھڑیا. کہندے نے نہیں یہ بات نہیں ہوئے گی. اللہ نے اس معاملے واسطے مینوں وقف فرمایا ہے، ایک کام اللہ نے میرے سپرد کیتا ہے، میں کسے نو اے دے اندر شریک نہیں کراں گا. بالآخر معاملہ اتھو تک پہنچیا، اتنا الجھیا کہ جناب بنو سعد دے قبیلے دی کاہنا عورت او دے کول معاملہ لجانے دا نہ پروگرام بنایا. لیکن رستے اندر اللہ دیاں نشانیاں کچھ علامات اہو جیاں ویکھ دے نے. انہاں نو بات سمجھ آ گئی کہ اے دے اوتے صرف اور صرف مامور اور حق بندا ہے اے دی رکھوالی دا، اور اے دے تے ملکیت دا حق صرف عبد المطلب دا ہی بندا ہے. یہ چیزاں ویکھ
کر کے علامتاں ویکھ کے اتھوں واپس چلے آئے. اس عورت تک جانے تک نوبت ہی نہ پہنچی اور جناب اس ویلے پریشان ہو کر کے عبد المطلب نے نظر منی سی کہ اللہ مینوں 10 اگر بیٹے عطا فرماوے اور اس عمر نو 10 بیٹے میرے پہنچ جان کہ میرے بچاؤ دا میری حفاظت دا سبب بن سکن. اللہ میں تیرے نائے نظر ماننا کہ ایک بیٹا جڑا سب تو چھوٹا ہوئے گا نا وہ بیٹا میں تیرے اللہ تیری راہ اندر تیرے بیت اللہ دے قریب انہوں قربان کر دیاں گا, انہوں ذبح کر دیاں گا, قربانی ہو دی کراں گا. یہ نظر منی سی اللہ واسطے. ایک بات اور دوسری بات کہ جدوں اے بیت اللہ دی اس قدر رونق دوالا ہوئی اور لوگ دور دراز تو بیت اللہ دا حج کرنے واسطے دا طواف کرنے واسطے آندے نے. ابرا کافر حبشی اور شاہ حبش دا جڑا گورنر سی انہیں پروگرام بنایا کہ اے دے مقابلے اندر کہ دے بیت اللہ دے مقابلے اندر ایک بہت بڑا کلیسا تعمیر کیتا کہ لوگاں دا رخ بیت اللہ والوں مڑے گا, ادھر لوگاں دا رخ بن جائے گا, ایک مرکز اینو بنایا جائے گا, لہذا اے دے اندر بیت اللہ دی مخالفت ہوئے گی, لوگاں دا ادھر رجحان نہیں رہے گا. اس کر کے انہیں بہت بڑا کلیسا تعمیر کیتا. لیکن بنو کنانا دا ایک بندہ, بنو کنانا ایک قبیلے دا نا ہے, انہاں دا ایک بندہ او بیت اللہ نال محبت کرنے والا, او دے دل اندر غیرت پیدا ہوئی, او دے دل اندر یہ سوچ آئی, دل اندر خیال آیا کہ اللہ دے گھر دے مقابلے اندر یہ ظالم کافر اپنا ایک گھر تعمیر کرن لگے ہے, لہذا او دی ویلیو اور او دی جناب سپورٹ کر دیا ہویا او دی ویلیو بنانے دی خاطر اتنا کچھ انہیں کیتا, اتنا زیادہ پیسہ خرچ کیتا. اینو غصہ آیا, بندہ تے غریبڑا جا, بندہ مارڑو جا لیکن ایمان بڑا بلند. انہیں انہاں دی مخالفت کرنے واسطے جا کے کلیسا دے این مرکز درمیان اندر اوتھے پخانہ کر دیتا. جناب انہیں جس ویلے ابرا نے یہ منظر ویکھیا اپنی عبادت والی جگہ دا, اپنے کلیسا دا, اینو اتنا زیادہ غصہ آیا, یہ سمجھ گیا کہ میں بیت اللہ دے مقابلے اندر بنایا ہے, لہذا بیت اللہ دے کوئی چاہن والا, بیت اللہ نال محبت کرنے والا, بیت اللہ نال عقیدت کرنے والا کوئی بندہ ہے, لہذا وہ بندے دا تے پتہ نہ چلیا, اس انسان دا تے پتہ نہ چلیا, لیکن انہیں غصے اندر آ کے 60,000 دا لشکر تیار کر کے بیت اللہ تے چڑھائی کر دیتی. اس لشکر جرار نو لے کر کے بیت اللہ نو ڈھانے دا پروگرام بنایا, بیت اللہ نو گرانے دا پروگرام بنایا اور نکلیا. جس وقت مزدلفہ اور مینا دے درمیان وادی محسر بولیا جاندہ ہے, جاندے نے حاجی صاحبان جڑے اتھے اللہ جنہاں نو جانے دی توفیق دیندا ہے یا عمرہ کر کے آن والے یہ چیزاں دیاں زیارتاں کر کے آندے نے, برکہ او وادی محسر مزدلفہ اور مینا دے درمیان والی جگہ ہے. اس جگہ تے انہیں اپنا پڑاؤ ڈالیا, وہ تو نویں سروں تیار ہو کر کے اگے بیت اللہ تے چڑھائی دا پروگرام بنا رہے ہیں, اپنے لشکر نو ترتیب دے رہے ہیں, ہاتھیاں نو تیار کر رہے ہیں. لیکن اتفاق انج ہویا کہ ایسے ابرا دا ہاتھی 9 یا 7 ہاتھی اس پورے لشکر اندر موجود سن. ہاتھیاں دے بارے اندر یہ بات مشہور سی کہ جدر نو منہ کر لین انہاں نو کوئی موڑن والا نہیں ہوندا. ایہو جی انی قسم دی اور دیو قامت اور چنگی طاقتور مخلوق ہوندی ہے. انہاں دی ٹریننگ ایہو جی کیتی سی, اے جناب چڑھائی کرن گے واپس نہیں مڑن گے, بیت اللہ نو گرا کے ہی اسی لوگ واپس آواں گے. اے ابرا نے پروگرام بنایا, لیکن اللہ دیاں مرضیاں یہ ساریاں چیزاں اللہ دے اشارے نال چل دیاں نے. اور اتفاق انج ہویا کہ ابرا کافر دا ہاتھی اس وادی محسر اندر بہ گیا, اٹھن دا نا نہیں لیندا. اگر انہوں اٹھا کے کعبے والوں دا منہ کر دے نے وہ جلدی نال پیچھے نو منہ کر کے دوڑنا چاہتا ہے. اللہ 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 انج دے مسئلے بندے چلے گئے, انج دے جناب الجھاؤ پیندے چلے گئے. ہویا انج کہ
کہ جناب ہاتھی ابرا کافر دا ہاتھی پیچھا نو مڑیا اور دوسرے ہاتھی وہ بھی پیچھا نو مڑ کے دوڑنا شروع کر دیندے نے، سارے دے سارے لشکر نو کچلنا شروع کر دیندے نے، اور جناب ابرا جی اے بے ایمان ذلیل ہو کر کے رہ گیا، انہیں کعبے دی طرف رخ کیتا، لیکن جناب اے دا ہاتھی پیچھا نو دوڑ دے اور جناب اسی طرح کچل دے جا رہے نے، اور جناب اللہ تبارک و تعالی نے اس بھجدڑ مچی ہوئی دے اندر اللہ نے اپنی ایک مخلوق جنہاں نو ابابیل بول دے نے، چھوٹیاں چھوٹیاں چڑیاں، اللہ نے او بھیجیاں اللہ سونے دے آرڈر نال، او کنکریاں اٹھا کے اتوں سٹ دیاں نے، مگر جے دے اتے بھی کنکری وجدی ہے انج ہو جاندا ہے جویں کھادا ہویا بوسا ہوندا ہے، اسی طریقے نال اللہ اکبر اللہ انج تباہ و برباد ہو کر کے رہ گئے، انہاں دا تہس نہس ہو گیا، اور ایک دے کنکری وجدی ہے ساریاں دے وجدیاں بھی نہیں، ایک دوسرے دے نیچے آ کے او جناب لتاڑے جا رہے نے، مردے جا رہے نے اور پیچھا نو دوڑے جا رہے نے، بالآخر اور اے جڑا ابرا سی نا، ابرا اے دے انگلیاں دے پورے چڑھنے شروع ہو گئے، اور جناب اپنے واپسی مقام کلیسا تک پہنچ دیاں اتنا کمزور اور سکدا تے جھڑدا لاغر ہو گیا جویں ایک چوزا ہوندا ہے کمزور تے لاغر، اور اے دے بعد اے دا دل پھٹ گیا، دل باہر آ گیا، اور اے بے ایمان جہنم رسید ہویا، اللہ دے عذاب دی لپیٹ اندر آیا، ایتھوں تک مسئلہ پہنچیا تو اللہ تبارک و تعالی دے گھر بیت اللہ دی عظمت اور دوبالا ہوئی، لوگاں دے دلاں اندر اے دی اہمیت اور اے دی زیادہ قدر و منزلت بیٹھ جاندی ہے، اس واسطے ہیں جی ایتھوں تک کہ معاملہ انج ہو گیا، ادھروں اللہ کریم نے عبد المطلب نو بھی انہاں دی دعا دے مطابق اور انہاں نے جڑی نظر مننی سی اللہ نے 10 بیٹے عطا فرمائے، ایتھوں تک پہنچ دیاں اور 10 دے 10 جوان ہو گئے، بچاؤ دی عمر نو پہنچ گئے، اور عبد المطلب جس ویلے ابرا کافر بیت اللہ تے چڑھائی کر رہا سی نا، اے دور جا کے ایک وادی اندر اس وادی والیاں کولو اپنے اونٹاں دے گم ہونے دے بارے اندر پوچھ رہا ہے، اور کہہ رہا ہے کہ میرے اونٹ اس پاسے آئے نے، میں اونٹاں دا مطالبہ کر رہا، وہ کہندے نے ابرا کافر بیت اللہ تے چڑھائی کر رہا ہے، تینوں اٹھاں دی پئی ہوئی ہے؟ عبد المطلب نے آکھیا سی بیت اللہ کیدا گھر ہے؟ بولو اللہ جانے، کیوں جی بیت اللہ جانے تے بیت اللہ والا جانے، اس گھر والا جانے، مینوں میرے اونٹ دیو تسی، میں اٹھاں دا مطالبہ کرنا، اتنا ایمان مضبوط۔ اللہ نے پھر انہاں دے جناب اس قدر رب تے بھروسے دے بدلے اندر انہاں نو کامیابی عطا فرمائی، ادھروں 10 بیٹے اللہ نے عطا فرمائے، 6 بیٹیاں عطا فرمائیاں، اور چھوٹے بیٹے عبداللہ نو قربانی واسطے تیار کیتا، اور اے بات اگے رکھی کہ میں بیٹے اے پروگرام بنایا سی، اللہ دے نائے نظر مننی سی، بیٹا اپنے باپ دی اس بات تے تیار ہو جاندہ ہے، لیکن ادھروں مشورہ کر دے نے، کئی کاہنہ نال کئی راہبہ نال مشورہ کر دے نے، اے دے بارے اندر کی ہونا چاہیے ہے کہ اتنا خوبصورت بیٹا صارے بچیاں نالوں زیادہ خوبصورت ہے، زیادہ حسین و جمیل ہے، زیادہ اے دے اندر جوہر معلوم ہوندے نے، اور زیادہ اے دے اندر صلاحیتاں معلوم ہوندیاں نے، لہذا اگر کوئی بچاؤ دی راہ نکل سکتی ہے تے دسو۔ انہاں کاہنہ نے انہاں راہبہ نے دسیا کہ انہاں دے بدلے اندر 10 اونٹ قربان کر کے قرآن ڈالو، قرآن اندازی کرو، جے اونٹاں دے نام تے قرآن نکل آیا تو پھر جناب ہاں جی توانوں پھر اے دے بعد قربانی سمجھو قبول ہو جائے گی، پھر بیٹے نو ذبح نہیں کرنا ہوئے گا، اگر بیٹے عبداللہ دے نام نکلیا 10 اونٹ اور ذبح کر دینا، پھر قرآن اندازی کرنا، 10 اونٹ اور ذبح کر دیا جانا، قرآن اندازی کر دیا جانا، اسی طرح 10 اونٹ ذبح کر دیا ہویا 100 اونٹاں تک بات پہنچی ہے تے قرآن ہن اونٹاں دے نام نکل آیا ہے، لہذا دا مطلب اللہ نے قربانی قبول کر لئیے، عبداللہ ذبح ہونے تو بچے۔ ایسے کر کے تے میرے اور تہاڈے پیارے پیغمبر حضرت محمد
محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی کہ میں دو ذبیحاں دا بیٹا، ایک ذبیح اللہ حضرت عبداللہ، دوسرے ذبیح اللہ حضرت اسماعیل علیہ السلام، یہ دو ذبیح اللہ یعنی دوہاں ذبیحاں دا بیٹا، دوہاں ذبیحاں دے وچوں پیارے نبی نے فرمایا میں دو ذبیحاں دا بیٹا ہاں، اس سے کر کے تے اللہ دے نبی دا فرمان ہے نا الغرض بات نو فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده شريك له ونشهد أن سيدنا ومولانا هادينا مرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا محسن انسانیت امام اعظم اور پوری امت مسلمہ دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے. میرے عزیز بھائیوں، ساتھیوں، بزرگوں، انتہائی احترام دے لائق روحانی ماؤں اور معززات، روحانی بہنوں، عزیز طلباء، بچے بچیوں، اللہ دی بارگاہ اندر
دعا ہے کہ اللہ اس درس قرآن نو جڑا خطبہ جمعۃ المبارک اندر عرض کیتا جاندا ہے، اللہ صحیح صحیح بیان کرنے دی، سننے سنانے دے بعد سانو عمل کرنے دی بھی توفیق عطا فرمائے۔ جس طرح کہ تساں ساتھیاں نو پتہ ہے کہ میں شفا من جانب اللہ والے جمعے تو بعد پیارے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مکی زندگی اور حضور کی مدنی زندگی یہ بیان کرنے دا مسمم ارادہ کیتا۔ یہ برکت پورے دی جماعت اور یوتھ فورس دے جوانا بہت سارے دنوں تو اسرار نال اتنا قیمتی عنوان پیارے نبی دی سیرت، حضور دی زندگی دا مکی دور ہوئے یا مدنی دور ہوئے، میں دسیا کہ پیارے نبی دی زندگی دا لمحہ لمحہ تابندہ پابندہ روشن اور منور ہے۔ پیارے پاک نبی دی زندگی دا ایک لمحہ لمحہ میرے تواڈے واسطے مشعل راہ ہے۔ اور صرف اتنی بات پچھلے جمعے بیان ہو چکی کہ اللہ دے پیارے پاک پیغمبر کن حالات اندر دنیا تے آئے، اللہ نو کیوں ضرورت محسوس ہوئی، میں اشارتاً بہت ہی مختصر انداز نال خلاصاتاً بات کی تھی کہ جدوں جویں زمین مردہ ہو جاندی ہے اور اللہ بدلاں نو گھٹاواں نو گھلدا ہے تے بارش وسا کے اونوں دوبارہ زندگی دیندا ہے، اسی طرح روحانی بھی ایک زندگی ہے۔ اگر او شرک نال گناہ نال مردہ ہو جائے تے اللہ دی رحمت پھر ایویں جوش اندر آندی ہے کہ جویں پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو مبعوث فرما کے اللہ نے انسانیت تے عالم تے پورے جہانہ تے رحمت دا نزول فرمایا اور ہدایت اور رہنمائی دی خاطر اللہ نے بندوبست فرمایا۔ اتنی بات هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلی ولو کرہ المشرکون، مشرک لوگ دوسری جگہ تے فرمایا ولو کرہ الکافرون، وہاں میں مشرک تے کافر لوگ ناپسند اس بات نو جانن، اللہ دی رحمت جوش اندر آ چکی ہے، اللہ پورے ادیان باطل تے دین اسلام نو غالب کرنے دا ارادہ کر چکے ہیں۔ اللہ نے اپنے اس ارادے دی تکمیل واسطے آمنہ دلال عرب دے در یتیم جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم دا نبوت واسطے رسالت واسطے انتخاب فرمایا۔ پیارے نبی علیہ السلام دی ولادت تو پہلے ایک ضروری بات کہ کعبۃ اللہ دے متولی حضور دے دادا محترم عبد المطلب نو کعبے نال تعلق دی بنا تے دو اہم واقعات پیش آئے۔ ایک واقعہ چاہے زمزم دی کھدائی دا یعنی زمزم دے کنویں دی کھدائی دا واقعہ، اور دوسرا فیل والا واقعہ، فیل ہاتھی نو فیل بولیا جاتا ہے۔ پیارے نبی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اجے تک دنیا تے نہیں آئے، پیارے پیغمبر دے دادا محترم نو خواب اندر اے بات وکھاڑی دیتی، خواب آیا
کہ چاہے زمزم دی کھدائی کرنے دا اللہ نے حکم ارشاد فرمایا، زمزم دے کنویں دی کھدائی دا اللہ نے حکم ارشاد فرمایا، خواب اندر ہی او زمزم والی جگہ بتلائی گئی، جگہ دسی گئی، تو لہذا او چیزاں او ہوئی جگہ کہ جتھے بنو جرہم دے لوگاں نے جاندیاں ہویاں اس کنویں نو بند کرن دی خاطر بہت ساریاں چیزاں دفن کیتیاں، تو جناب بنو جرم دے لوگ بڑیاں ساریاں چیزاں جنہ اندر تلواراں موجود، زرہ موجود، اور بھی کئی چیزاں ادھے اندر موجود نے، دفن کر کے اتھوں کوچ فرما دینے، لیکن اللہ تبارک و تعالی نے کعبے دے متولی عبد المطلب نو حکم ارشاد فرمایا، انہاں نو خواب اندر اللہ نے حکم دیتا ہے فلاں جگہ تے زمزم والا کنواں او موجود ہے، او دی کھدائی کرو، پانی دوبارہ جاری ہو جائے گا۔ او کوئی زمزم والا پانی حضرت اسماعیل علیہ السلام دی والدہ ماجدہ بی بی ہاجرہ اپنے بیٹے نو پانی پلانے دی خاطر پانی تلاش کر دیاں ہویاں، صفا اور مروہ دیاں جناب گھاٹیاں تے ان پہاڑیاں تے بار بار کدی چڑھ دیاں سن، کدی اتر دیاں سن، کدی صفا پہاڑی تے کدی مروہ پہاڑی تے، کدی آ کے اپنے بیٹے درمیان اندر قریب ان پہاڑیاں دے حضرت اسماعیل نو جو لٹا کے گئیاں انہاں نو آ کے ویکھ لیندیاں سن۔ ادھروں اللہ تبارک و تعالی نے حضرت اسماعیل دی جناب معجزے والی بات اللہ نے ظاہر فرمائی، معجزہ اللہ دے نبی اسماعیل دا اجے تک ماں دی گودی اندر ایویں اڈیاں مار رہے نے، ادھروں اللہ نے زمزم دا پانی پیدا فرمایا، پانی دا چشمہ زمزم والا اگا چھڑیا، بی بی ہاجرہ آئیاں تے ویدیاں پانی پھیلدا ہی جا رہے، دے ارد گرد باڑ کرنا شروع کر دیندیاں نے۔ اللہ دے پیارے نبی نے تھے فرمایا اللہ رحم کرے اسماعیل تے، اگر باڑ نہ کر دیاں پانی نو رکاوٹ نہ بنا دیاں پورے مدینے والے اس زمزم دا پانی پیندے، فرمایا پورے مدینے اندر دور دور تک پہنچ جاندا، یعنی مکہ مکرمہ انہوں مدینہ شہر دی بنا تے آکھیا گیا، مدینہ منورہ اصل اندر مدینہ تو رسول، یعنی مکہ مکرمہ اندر پورے شہر اندر ارد گرد علاقیاں نو سیراب کردا، فرمایا دور دور تک پانی پہنچ جاندا، اس زمزم والے کنویں دی بات ہے نا۔ اللہ اکبر اللہ، عبد المطلب نے ایدی کھدائی شروع کی تھی، کھڑدیاں ایدے چو چیزاں برآمد ہون لگ گئیاں، تلواراں ملیاں، زرہ ملیاں، اور نال سونے دے جناب سونے دے قسم دے 2 ہرن ملے نے، اور جناب عبد المطلب نے انہاں چیزاں نو نکالیا، بالآخر تلوار نال دروازہ کعبۃ اللہ دا ڈھالیا، اور 2 ہرن بھی او دے اندر سونے والے فٹ فرمائے، فٹ گیتے حاجیاں نو زمزم دا پانی پلانے دا بندوبست فرمایا۔ سبحان اللہ، اگلی بات سننا ذرا، ایک تے اے بات، دوسری بات کھدائی دے دوران قریش نے جھگڑا کر لیا، عبد المطلب نال قریش دے باقی خاندان نے، ہاشم دے اس خاندان نال جناب عبد المطلب نال جھگڑا کر لیا ہے، وہ کہندے نے سانو بھی یہ دے اندر شریک کرو، یہ دے فوائد اسیں بھی حاصل کریے، مگر عبد المطلب نے انکار کر چھڑیا، کہندے نے نہیں یہ بات نہیں ہوئے گی، اللہ نے اس معاملے واسطے مینوں وقف فرمایا ہے، ایک کام اللہ نے میرے سپرد کیتا ہے، میں کسے نو دے اندر شریک نہیں کراں گا۔
بالآخر معاملہ اتھوں تک پہنچیا، اتنا الجھیا کہ جناب بنو سعد دے قبیلے دی کاہنا عورت او دے کول معاملہ لجانے دا انہاں پروگرام بنایا، لیکن رستے اندر اللہ دیاں نشانیاں کچھ علامات اہو جیاں ویکھدے نے، انہاں نو بات سمجھ آ گئی کہ اے دے اوتے صرف اور صرف مامور اور حق بندا ہے اے دی رکھوالی دا، اور اے دے تے ملکیت دا حق صرف عبد المطلب دا ہی بندا ہے۔ یہ چیزاں ویکھ کر کے علامتاں ویکھ کے اتھوں واپس چلے آئے، اس عورت تک جانے تک نوبت ہی نہ پہنچی، اور جناب اس ویلے پریشان ہو کر کے عبد المطلب نے نظر منی سی کہ اللہ مینوں 10 اگر بیٹے عطا فرماوے اور اس عمر نو 10 بیٹے میرے پہنچ جان کہ میرے بچاؤ دا میری حفاظت دا سبب بن سکن، اللہ میں تیرے نائے نظر ماننا کہ ایک بیٹا جڑا سب تو چھوٹا ہوئے گا نا، وہ بیٹا میں تیرے اللہ تیری راہ اندر تیرے بیت اللہ دے قریب انہوں قربان کر دیاں گا، انہوں ذبح کر دیاں گا، قربانی او دی کراں گا۔ یہ نظر منی سی اللہ واسطے، ایک بات۔ اور دوسری بات کہ جدوں اے بیت اللہ دی اس قدر رونق دوالا ہوئی اور لوگ دور دراز تو بیت اللہ دا حج کرنے واسطے دا طواف کرنے واسطے آندے نے، ابرا کافر حبشی اور شاہ حبش دا جڑا گورنر سی، انہیں پروگرام بنایا کہ اے دے مقابلے اندر کہ دے بیت اللہ دے مقابلے اندر ایک بہت بڑا کلیسا تعمیر کیتا کہ لوگاں دا رخ بیت اللہ والوں مڑے گا، ادھر لوگاں دا رخ بن جائے گا، ایک مرکز اینو بنایا جائے گا، لہذا اے دے اندر بیت اللہ دی مخالفت ہوئے گی، لوگاں دا ادھر رجحان نہیں رہے گا، اس کر کے انہیں بہت بڑا کلیسا تعمیر کیتا۔ لیکن بنو کنانا دا ایک بندہ، بنو کنانا ایک قبیلے دا نا ہے، انہاں دا ایک بندہ او بیت اللہ نال محبت کرنے والا، او دے دل اندر غیرت پیدا ہوئی، او دے دل اندر سوچ آئی، دل اندر خیال آیا کہ اللہ دے گھر دے مقابلے اندر یہ ظالم کافر اپنا ایک گھر تعمیر کرن لگے ہے، لہذا او دی ویلیو اور او دی جناب سپورٹ کر دیا ہویا، او دی ویلیو بنانے دی خاطر اتنا کچھ انہیں کیتا، اتنا زیادہ پیسہ خرچ کیتا۔ اینو غصہ آیا، بندہ تے غریبڑا جا، بندہ مارڑو جا، لیکن ایمان بڑا بلند، انہیں انہاں دی مخالفت کرنے واسطے جا کے کلیسا دے این مرکز درمیان اندر اوتھے پخانہ کر دیتا۔ جناب انہیں جس ویلے ابرا نے یہ منظر ویکھیا اپنی عبادت والی جگہ دا، اپنے کلیسا دا، انہوں اتنا زیادہ غصہ آیا، یہ سمجھ گیا کہ میں بیت اللہ دے مقابلے اندر بنایا ہے، لہذا بیت اللہ دے کوئی چاہن والا، بیت اللہ نال محبت کرنے والا، بیت اللہ نال عقیدت کرنے والا کوئی بندہ ہے، لہذا وہ بندے دا تے پتہ نہ چلیا، اس انسان دا تے پتہ نہ چلیا، لیکن انہیں غصے اندر آ کے 60,000 دا لشکر تیار کر کے بیت اللہ تے چڑھائی کر دیتی۔ اس لشکر جرار نو لے کر کے بیت اللہ نو ڈھانے دا پروگرام بنایا، بیت اللہ نو گرانے دا پروگرام بنایا اور نکلیا۔ جس وقت مزدلفہ اور مینا دے درمیان وادی محسر بولیا جاندہ ہے، جاندے نے حاجی صاحبان جڑے اتھے اللہ جنہاں نو جانے دی توفیق دیندا ہے یا عمرہ کر کے آن والے یہ چیزاں دیاں زیارتاں کر کے آندے نے، بلکہ او وادی محسر مزدلفہ اور مینا دے درمیان والی جگہ ہے، اس جگہ تے انہیں اپنا پڑاؤ ڈالیا، وہ تو نویں سروں تیار ہو کر کے اگے بیت اللہ تے چڑھائی دا پروگرام بنا رہے ہیں، اپنے لشکر نو ترتیب دے رہے ہیں، ہاتھیاں نو تیار کر رہے ہیں، لیکن اتفاق انج ہویا کہ ایسے ابرا دا ہاتھی 9 یا 7 ہاتھی اس پورے لشکر اندر موجود سن۔ ہاتھیاں دے بارے اندر بات مشہور سی کہ جدر نو منہ کر لین انہاں نو کوئی موڑن والا نہیں ہوندا، ایہو جی انی قسم دی اور دیو قامت اور چنگی طاقتور مخلوق ہوندی ہے، انہاں دی ٹریننگ ایہو جی کیتی سی، اے جناب چڑھائی کرن گے واپس نہیں مڑن گے، بیت اللہ نو گرا کے ہی اسی لوگ واپس آواں گے، اے ابرا نے پروگرام بنایا۔ لیکن اللہ دیاں مرضیاں یہ ساریاں چیزاں اللہ دے اشارے نال چل دیاں نے، اور اتفاق انج ہویا کہ ابرا کافر دا ہاتھی اس وادی محسر اندر بہ گیا،
اٹھن دا نا نہیں لیندا. اگر انہوں اٹھا کے کعبے والوں دا منہ کردے نے وہ جلدی نال پیچھا نو منہ کر کے دوڑنا چاہتا ہے. اللہ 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 انج دے مسئلے بندے چلے گئے, انج دے جناب الجھاؤ پیندے چلے گئے. ہویا انج کہ جناب ہاتھی ابرا کافر دا ہاتھی پیچھا نو مڑیا اور دوسرے ہاتھی وہ بھی پیچھا نو مڑ کے دوڑنا شروع کر دیندے نے, سارے دے سارے لشکر نو کچلنا شروع کر دیندے نے. اور جناب ابرا جی اے بے ایمان ذلیل ہو کر کے رہ گیا, انہیں کعبے دی طرف روک کیتا لیکن جناب اے دا ہاتھی پیچھا نو دوڑ دے اور جناب اسی طرح کچل دے جا رہے نے. اور جناب اللہ تبارک و تعالی نے اس بھجدڑ مچی ہوئی دے اندر اللہ نے اپنی ایک مخلوق جنہاں نو ابابیل بول دے نے, چھوٹیاں چھوٹیاں چڑیاں, اللہ نے او بھیجیاں اللہ سونے دے آرڈر نال. او کنکریاں اٹھا کے اتوں سٹ دیاں نے مگر جے دے اتے بھی کنکری وجدی ہے انج ہو جاندا ہے جویں کھادا ہویا بوسا ہوندا ہے. اسی طریقے نال اللہ اکبر اللہ انج تباہ اور برباد ہو کر کے رہ گئے, انہاں دا تہس نہس ہو گیا. اور ایک دے کنکری وجدی ہے ساریاں دے وجدیاں بھی نہیں, ایک دوسرے دے نیچے آ کے او جناب لتاڑے جا رہے نے, مردے جا رہے نے اور پیچھا نو دوڑے جا رہے نے. بالآخر اور اے جڑا ابرا سی نا, ابرا اے دے انگلیاں دے پورے چڑھنے شروع ہو گئے اور جناب اپنے واپسی مقام کلیسا تک پہنچ دیاں اتنا کمزور اور سکدا تے جھڑدا لاغر ہو گیا جویں ایک چوزا ہوندا ہے کمزور تے لاغر. اور اے دے بعد اے دا دل پھٹ گیا, دل باہر آ گیا اور اے بے ایمان جہنم رسید ہویا, اللہ دے عذاب دی لپیٹ اندر آیا. ایتھوں تک مسئلہ پہنچیا تو اللہ تبارک و تعالی دے گھر بیت اللہ دی عظمت اور دوبالا ہوئی, لوگاں دے دلاں اندر اے دی اہمیت اور اے دی زیادہ قدر و منزلت بیٹھ جاندی ہے. اس واسطے ہیں جی ایتھوں تک کہ معاملہ انج ہو گیا, ادھروں اللہ کریم نے عبد المطلب نو بھی انہاں دی دعا دے مطابق اور انہاں نے جڑی نظر مننی سی اللہ نے 10 بیٹے عطا فرمائے. ایتھوں تک پہنچ دیاں اور 10 دے 10 جوان ہو گئے, بچاؤ دی عمر نو پہنچ گئے. اور عبد المطلب جس ویلے ابرا کافر بیت اللہ تے چڑھائی کر رہا سی نا, اے دور جا کے ایک وادی اندر اس وادی والیاں کولو اپنے اونٹاں دے گم ہونے دے بارے اندر پوچھ رہا ہے اور کہہ رہا ہے کہ میرے اونٹ اس پاسے آئے نے, میں اونٹاں دا مطالبہ کر رہا. وہ کہندے نے ابرا کافر بیت اللہ تے چڑھائی کر رہا ہے, تینوں اٹھاں دی پئی ہوئی ہے. عبد المطلب نے آکھیا سی بیت اللہ کیدا گھر ہے, بولو اللہ جانے. کیوں جی بیت اللہ جانے تے بیت اللہ والا جانے, اس گھر والا جانے. مینو میرے اونٹ دیو تسی, میں اونٹاں دا مطالبہ کرنا. اتنا ایمان مضبوط. اللہ نے پھر انہاں دے جناب اس قدر رب تے بھروسے دے بدلے اندر انہاں نو کامیابی عطا فرمائی. ادھروں 10 بیٹے اللہ نے عطا فرمائے, 6 بیٹیاں عطا فرمائیاں اور چھوٹے بیٹے عبداللہ نو قربانی واسطے تیار کیتا. اور اے بات اگے رکھی کہ میں بیٹے ہے پروگرام بنایا سی, اللہ دے نائے نظر مننی سی, بیٹا اپنے باپ دی اس بات تے تیار ہو جاندہ ہے. لیکن ادھروں مشورہ کر دے نے, کئی کاہنہ نال کئی راہبہ نال مشورہ کر دے نے اے دے بارے اندر کی ہونا چاہیے ہے کہ اتنا خوبصورت بیٹا سارے بچیاں نالوں زیادہ خوبصورت ہے, زیادہ حسین و جمیل ہے, زیادہ اے دے اندر جوہر معلوم ہوندے نے اور زیادہ اے دے اندر صلاحیتاں معلوم ہوندیاں نے. لہذا اگر کوئی بچاؤ دی راہ نکل سکتی ہے تے دسو. انہاں کاہنہ نے انہاں راہبہ نے دسیا کہ انہاں دے بدلے اندر 10 اونٹ قربان کر کے قرآن ڈالو, قرآن اندازی کرو. جے اونٹاں دے نام تے قرآن نکل آیا تو پھر جناب ہاں جی توانو پھر اے دے بعد قربانی سمجھو قبول ہو جائے گی, پھر بیٹے نو ذبح نہیں کرنا ہوئے گا. اگر بیٹے عبداللہ دے نام نکلیا 10 اونٹ اور ذبح کر دینا, پھر قرآن اندازی کرنا, 10 اونٹ اور ذبح کر دیا جانا, قرآن اندازی کر دیا جانا. اسی طرح 10 اونٹ ذبح کر دیا ہویا 100 اونٹاں تک بات پہنچی ہے تے قرآن ہن اونٹاں دے نام نکل آیا ہے. لہذا ادا مطلب اللہ نے قربانی قبول کر لئیے, عبداللہ ذبح ہونے تو بچے. ایسے کر کے تے میرے اور تہاڈے پیارے پیغمبر حضرت محمد
محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی کہ میں دو ذبیحاں دا بیٹا، ایک ذبیح اللہ حضرت عبداللہ، دوسرے ذبیح اللہ حضرت اسماعیل علیہ السلام، یہ دو ذبیح اللہ یعنی دوہاں ذبیحاں دا بیٹا، دوہاں ذبیحاں دے وچوں پیارے نبی نے فرمایا میں دو ذبیحاں دا بیٹا ہاں، اس کر کے تے اللہ دے نبی دا فرمان ہے نا الغرض بات فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا